آہ مرغا لڑیا ہویا نا، ویکھو ٹانکے لگے ہوئے سر چ۔ میں آ گیا نا۔ ہن آرام آرام نال چلاواں گے، قاسم ہتھ رکھ کے چل جانا۔ اوہ کہندا سی تے اگے دکان دا کم کراؤنا سوچدے پئے سیگے کہ آیا تے سارے کھلے پھردے سی بچے۔ اندروں دروازہ کھلیا، سارے ٹیبل اتے چڑھ کے بیٹھا کیونکہ ایہہ تے میرے پیر وی کھا گئے۔ ٹھیک ہے جی، ایہہ فیمیل آ جیہڑی ناصر بھائی نے دتی ہے۔ تے سارے بھائی بچے کھلے پھردے آ۔ اک آہ لگی ہڈی لے کے، ادھر آرے لگی فیمیل، اک ادھر گئی آ۔ مرغے نوں وچارے نوں چنگا بھجاؤنا لیا ایہناں نے، مرغے دے مگر چڑھ جاندے آ۔ اوہ کدی ادھر نوں بھجائی پھردے، اک اوہ اگے پمپ لا کے پھردا سی، دیکھیو اوہدے۔ اک ادھروں بھجیا آندا، میں وی کہیا چلو جھٹ پھر تر لین ذرا۔ کل دے اندر ہی تاڑے سیگے، ٹھنڈ بڑی سی، بارش پیندی پئی رات دی وی۔ تے چلو ایہہ کہ ذرا خوش ہو جان گے، نس بھج لین گے۔ اوداں بچیاں نے نا ہن کن شن کھڑے کرنے شروع کر لئے آ۔ ہن نین نقش ویکھو نا سامنے آنے شروع ہو گئے آ، موٹے تازے وی ہو گئے، اگے نالوں صحت مند ہو گئے آ۔ بڑا لگے کھیڈن، اک دوجے نال رولا پائی جاندے، اک دوجے نوں کٹی جاندے آ۔ اک اوہ گاں کول چلا گیا، اوہ گاں کول گیا۔ اور اگے میڈم گاں دے اتے چڑھ گئی سیگی، اوہ میرے کول تاں ویڈیو نہیں بنا ہوئی۔ آہ ولایتی جیہڑی میڈم ہے، گاں دے اتے چڑھ گئی پچھلی سائیڈ توں۔ ہن تے بھائی میری آواز نہیں پہنچی ہیگی، آئے نہیں۔ باقی سارے ویکھو، آہ میرے پیراں چ اکٹھے ہو گئے سارے آ کے۔ میڈم ادھر پھردی ہے، میڈم وی سارا دن آوارہ گردی کر رہی ہے بھائی۔ نیانیاں نوں کٹی جاندی، سٹ لیندی تھلے، اتے چڑھ کے کٹنا شروع ہو جاندی ایہناں نوں۔ یار ایہہ بطخاں چاہ کی رہیا؟ ہن پتا نہیں ساڈی بطخ ہے کہ اوہناں دی ہے۔ بطخ ساڈی آ، ساڈے بطخ ہی نال چڑھ گئے سپورٹ نوں پائی جاندے پورے۔ ایہہ جیہڑا اوتھوں آیا بطخ آ، ایہہ وڈا وا سائز دے وچ، ساڈے والے سارے چھوٹے آ۔ ایہہ لگدا چینک ٹپاک ڈم ڈم کرن نوں پھردا اے تے اوہ قابو نہیں آ رہی بطخ اوہدے۔ آہو، ایہہ ساڈی بطخ ہی اے۔ کنیاں نیں ایتھے ساڈیاں؟ اوہ نس گئی اگے لگ کے۔ ایہہ دو میل تے دو فیمیلاں، چار، تے دو بطخاں ساڈیاں ہے نہیں۔ لو جی، چکوراں وی اج ویکھ لو، آہ پھردیاں جے دو۔ ایہہ وی شکر ہے کہ سانوں دیدار ہو گیا چکوراں دا وی اج۔ تے چکوراں وی سانوں نہیں نظر آندیاں ہیگیاں۔ کدھر گیا؟ ساڈیاں دو بطخاں نظر نہیں آ رہیاں ہیگیاں، چھ ہونیاں چاہیدیاں سی ٹوٹل، ایتھے چار ہی نظر آ رہیاں۔ آہ گوانڈھیاں دا بطخا، آہ دو ساڈے، دو مادیاں تے دو مادیاں نظر نہیں آ رہیاں۔ آہ پارسل جی تے ایہناں نوں بلڈنگ نمبر اپنا نمبر دس دے۔ 0301 5014241۔ ٹھیک ہو گیا۔ سویر دے تے بھرا تینوں فون کری جانے آں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہو گیا۔ کرایہ لے لیا 1200 روپیہ؟ نہیں۔ نہیں لیا؟ ٹھیک ہے، کرایہ وی دے تا، کرایہ ایہناں نے پہلے پھڑیا۔ ہیں؟ نہیں کہندا کرایہ نہیں لیا۔ ایہہ گڈی ہے جی سٹار ٹریول دی، ایہناں کول جناب ریسیو کر لیا، ٹھیک ہے جی۔ ہاں، اوہ جیندے ہی آ۔ ہیں؟ چلیے فیر چلیے، نکلیے جا کے۔ آہ پٹے وی لے لئے دو اسیں ایہناں واسطے، ٹھیک آ۔ پٹے پا کے ایہناں دوواں نوں بنھنا ایہناں نوں۔ نہیں، گالاں کڈھ رہے کہ ڈبے چوں باہر کڈھو سانوں۔ فیر چلیے ٹائم نال جا کے کڈھدے ایہناں نوں باہر ہی آ۔ نکلیے چلیے۔ اک مرغا آپے ہی نکل گیا جی۔ بس آپے ہی ڈبے دے وچوں باہر نکل گیا چھال مار کے، تے ایہناں لگا سیگا لڑن۔ پر شکر ہے کہ قاسم نے ٹائم نال پھڑ لیا بھائی۔ او یار، اک کم بڑا قاسم خراب ہو گیا۔ آہ وے، اوہ ڈبے چوں نکلیا نا، پوچھ دا وال ٹٹ گیا یار۔ آہ وے، وڈا وال، ایہی تے خوبصورتی ہوندی آ۔ چھڈ دے تھلے ذرا ایہنوں۔ بس کتوریاں نوں تاڑو، اوہناں نوں نہ مارے۔ اوہ گیا ویلا۔ جنہاں دا کم ہی ایہناں نال لڑنا ہووے نا، ایہناں نے لڑنا ہی ہے۔ کیا بات ہے یار، ایہہ تے شکلوں ہی مینوں فائٹر جیہا لگ رہیا۔ بھائی فائٹر ہی ہے۔ ہے نا؟ اوہ ایہدے سر چ سٹ وی لگی۔ آہو، ایہہ فائٹر ہی ہے بھائی۔ آہ سرلی ٹٹ گئی ایہدی یار۔ ایہہ بڑی خوبصورتی ہوندی ہے، لمے وال ہوندے پوچھ دے ایہناں دے۔ دوسرا وی کھولو ذرا، دوجا وی کھولو ذرا۔ مرغے ہی آئی جا رہے آ، اللہ خیر کرے، مرغے ہی آئی جا رہے آ۔ ایہہ وی مرغا ہی آ جی، ایہہ مرغے ہی مرغے آئی جا رہے آ۔ ہیں؟ اوہ ایہہ بھائی کلاں تے چڑھان واسطے آ، تاکہ بوٹ آ ایہناں دے۔ بوٹ ہی آ ایہناں دے کلاں تے پان واسطے، جدوں لڑانے آ نا، ایہناں نے چڑھا کے ویسے چیک چُک کرن واسطے شغل میلہ تپنی کراواں گے ایہناں دی آپس دے وچ نا، فیر چڑھاواں گے۔ چار جوڑیاں ہونیاں وچ ایہہ۔ اک، دو، تن تے چار۔ ہاں، بس ٹھیک آ۔ مطلب ایہنوں وی چڑھا دیاں گے کلاں دے اپر تے اوہنوں وی چڑھا دیاں گے کلاں دے اتے۔ اوہ یاد نہیں، اوہ پیلا پٹھا پرے کھلا پھردا پیا سی، ایہناں نوں چڑھا کے نا کلاں دے اتے تے فیر لڑاواں گے۔ فوجیاں نے ڈرا تا، اوہناں نے کیہڑا کتورے ویکھے ہونے، نالے اینے سارے اکٹھے کتورے کتھے دیکھنے۔ تے نہ چڑھ جاوے۔ بابا جی، ایہنوں پھڑو ذرا، ایہنوں کور کرو۔ تاں نہیں گا استاد جی، پورا جوان آ اوہ۔ ہاں جی۔ آہ تسیں ایہنوں ہتھ رکھو ذرا، نہیں تے ایہناں نے میرے جیویں جتی دا کم کیتا نا، اگے میں لائیو تے وکھایا سیگا تے آہ چک، آہ دے۔ آہ میرا 2200 نوں ٹک لا دتا ایہنے، 200 ٹک دتا ایہنے، ایہنے ٹکیا ایہنے۔ میڈم نہیں لے کے بیٹھی سی کہ بھئی چھانڈدی رہی اگے فیر۔ ہاں جی، السلام علیکم۔ کی حال اے دوستو؟ ٹھیک ٹھاک ہو جناب؟ تے ماشاءاللہ جناب عالی، اج دو مرغے ہور آ گئے۔ مینوں تاں لگدا ایتھے مرغے ای مرغے اپنے کول ماشاءاللہ ہو جانے تے ایہناں دیاں لڑائیاں ای نہیں مکنیاں ہیگیاں، کیونکہ ایہناں دی جنانی کوئی نہیں، سارے بندے تے سارے رنڈے چھڑے۔ ایہہ رنڈے چھڑے آ جا کے کی کرنا، جیہڑا کھانا ایہناں لڑنا ای اے فیر اک دوسرے دے نال۔ اوہ آؤندیاں سار ای ویکھو نکلیا ایتھوں، تے نکلدیاں سار ای اودھر ایہدے دوالے ہو گیا جا کے بیگم دے۔ بیگم نے دو مرغیاں چھڈیاں ہوئیاں تے ہن اوہ آپس دے وچ کھجن لگے۔ ویکھو، آہ مرغا مینوں بڑا نا فائٹر جیہا لگ رہیا اے۔ ایہنوں لڑا کے چیک کراں گے۔ ہن تے کلاں دی سیفٹی وی آ گئی اے۔ ایہناں ساریاں دی آپس چ کشتیاں کرا کے ویکھاں گے کیہڑا تگڑا ایہناں دے وچوں۔ ذرا ایہہ تھلے چھڈے آ، تر پھر لین، تھوڑا جیہا لتاں لُتاں کھول لوے اپنیاں نا، کیونکہ ادھر بیٹھے آئے آ، اوہدے لک توں وال وی جھڑے ہوئے جاندے، ویکھو نا آہ جگہ توں۔ باقی مرغا بڑا ہیوی مرغا، ایہدا تے ایہدا جوڑ بڑا بننا بیگم دا تے ایہدا۔ ایہناں دوواں دا ای ویرو آپاں شغل میلہ ویکھاں گے، ٹھیک اے۔ تے اوہ بوٹ تاں ای منگائے آ، نال ایہناں دے کور، کل کور جیہڑے آ، اوہ چڑھ جان گے نا، تے فیر ایہہ ہوئے گا کہ ایہہ جے لڑ وی پئے نا، تے نقصان نہیں چلو اک دوسرے دا ہوئے گا۔ اوہ ایہناں نوں وی پھڑ لینا سی یار، ایہہ ویکھ کدھر گیا قاسم۔ آہ پٹھا چھوٹا لگدا یار اوہدے نالوں جیہڑا نا، اوہناں نالوں، ہاں، ایہہ بالکل چھوٹا اوہناں نالوں۔ عمر چ وی چھوٹا وا تے ہائٹ ویٹ دے وچ وی ایہہ چھوٹا آ۔ اوہ دوسرے جیہڑے ماشاءاللہ نویں آئے آ، اوہ وڈے تگڑے مرغے ایہناں نالوں، سائز چ وی تے عمر دے وچ وی۔ باقی چڑھا کے نا کلاں دے اُتے کور ایہناں دے، فیر ذرا ایہناں دے آپس دے وچ نا وزن دے حساب نال دیکھاں گے شغل میلہ، تے فیر واٹس ایپ چینل تے وی شیئر کراں گا فیر، ٹھیک اے۔ چلدے آں تے ایہناں دا نا کوئی تپنی شپنی وی کرا کے ویکھاں گے، چڑھا کے کور شور اُپر پراپر۔ تے اوہ فیر تہانوں پتہ یوٹیوب تے چیزاں الاؤ نہیں ہوندیاں، واٹس ایپ چینل تے سینڈ کراں گا۔ واٹس ایپ چینل تے سینڈ کر کے لنک جیہڑا وا دے دیاں گا پہلا کمنٹ۔ تے باقی جنہاں نے آلریڈی واٹس ایپ چینل نوں فالو کیتا ہویا ہویا، اوہناں نوں اوتھے ویڈیو مل جائے گی۔ شغل میلہ ویکھاں گے تھوڑا جیہا کہ کیہڑا مرغا کیہدے نالوں اچھا وا، اوہ تہانوں پتہ چل جائے گا۔ نسدے بھجدے کھیڈن توں بعد ویکھو نا، دھپے ایہہ مست ہو کے لمے پئے ہوئے۔ تھک گئے ہن کھیڈ کھیڈ کے، نس نس کے، دوڑ دوڑ کے۔ میں جان لگا اودھر بینچ لا گیا سیگا، میں کہیا ایہناں اودھر چل جاندے، کوئی کتا کتا ای نہ مار دیوے۔ تے ہن آرام نال تھک کے دھپ سیک رہے۔ اک، دو، تن، چار، پنج، چھ تے ست تے اٹھ پورے آ، سارے ایتھے ای آ۔ دو اوہ بیٹھے ہوئے بلکہ، اوہ دیکھو، ست نہیں، زیادہ نیں، دو اوہ تے گنے، آہ دو، آہ نو نیں، آہ دو تے میں گنے ای نہیں۔ ہیں، نیند آئی ہوئی ایہنوں ویکھو، دھپے ستے پئے رہنا۔ بس ٹینشن ای نہیں کہ جانور جونور دے پیر تھلے نہ آ جان، کتیاں نہ چل جان، باقی تے بھاویں کھلے وی پھردے رہن تے خیر آ۔ بہرحال کوئی پتہ نہیں کسے جانور دے ڈھائے چڑھ گئے تے اوہ گھیہ نہ کر دے ایہناں نوں۔ جیہڑے پٹے لے کے آئے جناب، اسیں پٹے اوہناں نوں نہیں پانے۔ پٹے اسیں اس جوڑے نوں پا کے ایہناں نوں بنھن دے عادی کرنا، تاکہ ایہہ بنھن دے عادی ہو جان تے اوہنوں بھونکن شونکن پین پاؤن، اپنا مطلب جیہڑا چیکاں شیکاں ماردے آ نا، اوہ ہٹ جان۔ ایہہ عادی نہیں نا، اودوں بنھے سیگے تے ایہناں نے رسیاں کڈھا لئیاں۔ ہن پٹے لے کے آئے، پٹے میں کہیا ٹائٹ کر کے پاواں گے ایہناں نوں، تے سنگلیاں پا کے بنھاں گے ایہناں نوں کہ تھوڑا جیہا نا بنھن دے عادی ہو جان۔ راکھی تاں تہانوں پتہ ویسے ای دوستو بڑی کردے آ، بہرحال ایہہ کہ اپنا جیہڑا نا اوہ ہو جائے گا نا، جدوں ایہناں دا بنھن دے عادی ہو جان گے، فیر جانور ہور اگریسو ہونا شروع ہو جاندا۔ میرے کول جانور نوں عقل تمیز ای اودوں آؤندی اے کہ جدوں اوہ ہوندا وا اپنا، کی کہندے آ، اس قابل۔ لو جی، ایہہ مرغا لڑیا ہویا نا، ویکھو ٹانکے لگے ہوئے سر چ۔ میں ہن پھڑیا نا، اوہ دوسرے نال لڑن لگا سیگا۔ ہیں، ایہہ نظر آیا جی کہ نہیں؟ ایہدی بیک سائیڈ تے سر تے آہ ٹانکے لگے ہوئے آ۔ ایہدی تپنی کرائی سیگی اوہناں نے، میرے خیال شاید تپنی دوران کوئی کل کُل لگا ہونا وا۔ ایسے کر کے تے اوہ بوٹ منگوائے نال ایہناں دے جیہڑے کلاں والے کور جیہڑے آ، تاکہ آپس دے وچ لڑ پین یا چیک کرنے ہون نا تے اک دوسرے دا نقصان نہ ہووے۔ اوہدے سر چ ویکھو زخم ہویا ہویا، پراپر کل لگا ہویا۔ ساڈے کول تہانوں پتہ فیر ایداں زخمی ہو گیا تے سنبھالنے بڑے مشکل ہو جانے آ۔ اسیں کہیا احتیاط جیہڑا نا اوہ افسوس نالوں بہتر آ، اس کر کے پہلے خیال کریے اپنا۔ دوسرا آہ کھڑا آ، ایہہ وی فل تیاری دے وچ آ۔ ایہہ ہن صبح دا پھردا سیگا، ایہنوں پھڑ کے بند ای کر دینے آں تے بہتر آ۔ اوہ ذرا نویں آئے آ، تھوڑا تر پھر لین، ایہنوں تاڑ دینے آں۔ لو جی، بنھ دتا سنگلیاں پا کے ایہناں نوں۔ اوہ فیمیل بنھی اے، علیحدہ علیحدہ اس کر کے بنھے آ کہ اک دوجے دے نال نہ لگ کے فیر مستیاں کرن گے، ٹھیک اے۔ ایہہ لمی چین پا کے، پٹا پا کے ایدھر میل نوں بنھ دتا آ۔ باقی اجے موسم ٹھیک آ، فیر ایہناں نوں جدوں بارش بورش دا امکان ہویا تے کیج چ بنھ دیاں گے۔ ایہناں تھوڑی مستی مُستی مارنی آ۔ پٹے رکھے تھوڑے جیہے ٹائٹ گلاں دے وچ ایہناں دے، تاکہ ٹائٹ رہن تے مستی مُستی نہ کرن۔ علیحدہ علیحدہ ایسے کر کے بنھے آ۔ آہ بھونکن لگی اے فیمیل ایدھر۔ ایدھر میل نوں بنھ دتا آ۔ پہلے فیمیل بنھی سی، ہن میل بنھ دتا۔ ایہہ بھونکن شونکن وی لگی اے۔ لمیاں تھوڑیاں چیناں رکھیاں تاکہ اپنے آپ نوں نا کھلا ڈلا محسوس کرن تھوڑا۔ ایہہ فیمیل آ تے ایہہ میل آ۔ تھوڑی دیر تک ایہہ وی ریلیکس ہو جائے گا۔ پیلا مرغا چھڈیا، ایہنوں بند کر دتا آ۔ اوہنوں وی نویں نوں وی بند کر دتا تے پیلا مرغا چھڈیا سیگا، چل وی ذرا توں وی تھوڑی موج مار لا۔ تے ویکھو جی ہن ایہدے کول مرغی پھڑ ہوندی کہ نہیں۔ او خیر، لال بادشاہ دی کیا بات اے بئی، لال بادشاہ نے آواز تے بڑی کھچ کے ماری اے۔ ویکھو ہن باقی لال بادشاہ کردا کی اے، اوہدے قابو وی مرغی ہوندی کہ نہیں۔ میرا سب توں زیادہ فیورٹ تے پیارا مرغا آہی اے ساریاں مرغیاں نالوں۔ مرغے سارے بڑے سوہنے نیں، پر جیہڑا میرا پسندیدہ تے فیورٹ آ اوہ لال بادشاہ۔ لال بادشاہ ماشاءاللہ ساریاں نالوں خوبصورت ہوئے گا۔ جدوں لال بادشاہ دی ٹیل شیل نکل آئے گی نا پوری، تے اوہ لال بادشاہ نے ہور سوہنا ہو جانا ہیگا۔ ہوندا نا تہاڈے چ وی کسے دا کوئی فیورٹ ہوندا، میرا تے لال بادشاہ فیورٹ مرغا اے۔ ایہدے لئی ہن کوئی لال بادشاہ دے نال لال ملکہ لینی سوہنی جیہی۔ موسم آندا جاندا تے فیر لال بادشاہ دے بچے لینے آ، اللہ خیر کرے۔ ہن ایہہ شکر اے کہ اینے اینے پنجریاں چ بند نیں تے اک دوسرے نال ایہہ لڑ نہیں سکدے ہیگے ایہدے نال۔ او جی، آہ پنجرا لیا موٹے کولوں ایمرجنسی مرغیاں واسطے، تے مرغے رکھنے کتھے، لڑ پینے ہیگے۔ تے قاسم کہندا موٹر سائیکل جائے گا۔ قاسم، ہیں؟ اوہ فری دی شے جانی جانی۔ میں موٹیا پنجرا دے بئی، ساڈے مرغے لڑ پئے تے اسیں کی کراں گے دس؟ ایہنوں جا کے پہلے سروس کرنے والی اے۔ پنجرا وڈا وا تے موٹر سائیکل وی چھوٹا آ، تے وکھی بھانے کرنا پینا نا، فیر ٹیک لاؤنی پینی اے۔ اک بندہ ہور سدنا پینا، رکھا دیوے جیہڑا۔ ہاں، موٹر سائیکل لیول we تے کرنا پینا نا۔ لو جی، رکھ لیا جی پنجرا۔ ٹھیک اے۔ رکشہ کی کرنا، نال تے ہیگا، تھوڑا جیہا دور آ۔ آ گیا کہ نہیں نا؟ آ گیا نا۔ ہن آرام آرام نال چلاواں گے، قاسم ہتھ رکھ کے چل جانا۔ ایہہ موٹا ای فری والی شے چل جانی اے۔ نکلن گیا 3 منٹاں توں پہلے پہلے چوہاں نے پنجرا لد کے اسیں اوہ اوتھے، اوہ اوتھوں اتوں دی گھم کے آ گئے بھائی جی، لے کے موٹر سائیکل تے رکھ کے لیائے آ۔ ایہنوں ایتھوں مدھا کردے آں، ایہدیاں ٹریواں کڈھدے آں، دھو کے صاف کر کے یس کر کے تے جناب نا مرغے چھڈدے۔ قاسم، ٹینشن فری ہو گیا کہ نہیں امن؟ ہیں؟ اک واری اچھے طریقے نال سروس کر کے نا۔ جاندا جاندا ویکھیں کہ فری والا ویکھ کداں جاندا۔ ہن اک، دو، تن، چار مرغے ایزیلی ٹر جانے، اسیں ٹینشن فری ہو جانا بالکل، این ٹینشن ڈیڈ ہو جانی اے۔ کریے ایہناں نوں اندر۔ لو جی، ہن لگے نیں سروس کرن، ٹھیک اے، پنجرے نوں۔ ایہدے وچوں گند بٹھا۔ اوہ کہندا اسیں تاں اگے دکان دا کم کراؤنا سوچدے پئے سیگے کہ ایہہ کتھے کراں گے سامان۔ میں کہیا لے سانوں پنجرا چکا، جے پیسے لینے، کہندا پیسے نہیں لینے، ویچنا نہیں ہیگا، اونج لے جانا تسیں، مہینہ دو رکھنے بھاویں رکھ لئیو۔ میں تے مرغے تے رکھیے نا جدوں تسیں اپنے نہیں بندے۔ اوہ چک لیائے آ، ایہنوں سروس سروس کر کے چنگے طریقے نال تے فیر جیہڑے آ کلے کلے مرغیاں چ تاڑدے آ، کولیاں لا کے سکون نال دانا پانی وی سوکھا تے کلا کلا جانور جیہڑا ایداں چھڈ لیا جھٹ تے بعد دے وچ تاڑ لیا، ٹینشن ختم۔ ایہدے وچ پتا نہیں کی کی سٹیا ہویا سیگا بٹھا، میں صفائی نہیں کیتی اے نا۔ ہاں، تاں ہی بند ہویا۔ آہو، جم کے نا ٹریواں وی وچ بلاک ہوئیاں پئیاں، بالکل بلاک ہوئیاں پئیاں ٹریواں وی۔ قاسم، میں اک ہور کم کرنا، ایہنوں نا مدھا کر لئیے اک دفعہ۔ ایدھروں پھڑائیں پانی ذرا، اودھروں۔ نہیں، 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 اودھروں، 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 لتاں والا پاسا تاں چک، اودھروں چک، آہ سی وی تھلے لگ جا زمین نال۔ ہاں، آہ وی ٹھیک اے۔ ہن کھچ، کھچ ٹریواں باہر نوں ذرا اک واری جان نال ذرا۔ اکشے کمار بن جا۔ دب دب کر کے تے اوہ ویلا اک اودھر گڑیا، اک اودھر تڑیا آ۔ قاسم کہندا دو دو تن تن مرغیاں پھڑ کے نا دیسی تاڑ دینی ایہناں نال۔ ایہہ وی تے اپنا ہن انجوائے۔ ہاں، اوہنوں کہہ انجوائے کرو ذرا، ہن چسکا لاؤ پورا۔ آہو، اوہنوں کہہ چسکا لاؤ ذرا۔ سر آہ کھچنی سی پہلے۔ آہ کھچنا شاید سپیس بن جاندی، کیونکہ اوہ، آہو۔ چل ایہنوں مدھی مار دے ایتھے ذرا، کیونکہ اوہ سپیس نا تاراں توراں اک دوجے نال پھسیاں ہونیاں۔ چل۔ آہ بٹھاں بٹھاں صاف کر کے ذرا نا اچھے طریقے نال تے ریڈی کر کے تے مرغے واڑنے ایہدے وچ۔ آہ ٹریواں دی موج آ، اسیں ڈیلی صاف کر لیا کرنا، سانوں اینی مشکل نہیں ہونی جنی اج ہو رہی آ۔ اوہ ڈھکن بوتلاں دے پتا نہیں کیہڑی کیہڑی شے پھسی پئی آ۔ پریشر نہ، ہاں، ایداں۔ ایتھوں ٹیڑھا ٹیڑھا، ہاں، اندروں کر کے نکر توں ذرا، ایتھوں۔ اوہ بوتل دا ڈھکن، پتا نہیں کی کی کچھ وچ ایہدے پھسیا پیا سارا۔ آہ کوئی جدوجہد کر کے جی اینا کو تے ہو گیا آ۔ اک ٹرے نکلی اینڈ والی، اوہ وی اجے تھلوں پھسی ہوئی آ گند دی وجہ نال۔ اپروں جیہڑا دوسرا آ اوہ رہندا تے باقی ایہدے وچ ہن مرغے تاڑ کے اگے فائنل تہانوں لک اوہ چیک کرانے آں ذرا۔ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ویکھو جی، عین زبردست ہو گیا، صاف ستھرا دھو کے۔ یس میس، قاسم کہندا تے موٹے نے نہیں پچھاننا کہ اوہی پنجرا جاں کوئی ہور اے۔ عین یس میس ہو گیا، بالکل صاف ستھرا ہو گیا جی۔ تے ہن اسیں لگے آں جناب عالی مرغیاں نوں شفٹ کرن۔ اک ایہہ جیہڑا نواں آیا، اک آہ بوسکا منڈی بہاؤالدین توں آیا سیگا۔ باقی سارے جیہڑے چار مرغے نیں نا، مچھٹنڈے، چھڑے چھانٹ جیہڑے، اوہ سارے اسیں ایہدے وچ شفٹ کرن لگے آں۔ لو جی، زبردست ہو گیا جی۔ اک تے آ گیا ماشاءاللہ۔ ہیں، ایتھوں دانا پانی کرنا وی سوکھا ہونا وا، جگہ وی کھلی ڈلی آ، مرغا پھر تر وی سوکھا لئے گا۔ واری واری اک اک نوں چھڈ دتا۔ کیہڑے حساب نال تے بڑا سائز پرفیکٹ آیا پنجرے دا۔ دیکھ نہیں لگ پکا گیا۔ سوہنے وی لگدے کھلے ڈلے۔ ٹرن پھرن لئی نا جگہ وی ایہناں واسطے فرسٹ کلاس ہو گئی اے۔ نہیں، ایہناں چوں تے نکل نہیں سکدے ہیگے۔ دانا پانی واسطے اوہ پلاسٹک دیاں ٹرےواں لا دینیاں ہیگیاں۔ سکون نال کلے کلے اپنے دانے کھان گے۔ ٹینشن وی نہ ہیگی، جھٹ کلا کلا چھڈیا پھر ٹر لین۔ ایہہ ویکھیو ہن بانگاں ماردے اوہناں نے اک دوسرے دے، ایہناں نے بانگاں بڑیاں مارنیاں ایہناں نے۔ ایہناں رات مینوں نہیں سون دیا کرنا ایتھے۔ قاسم کہندا جی فیورٹ مرغا ساریاں نوں اُتے جائے گا تاکہ اتوں کھلو کے نظارہ آوے ایہدا ذرا۔ آئی شاباش۔ لگ گیا، لگ گیا بولن بھائی، ماشاءاللہ، وی آ گیا جی۔ ویکھو، پورے ٹاپ دے اُپر ایہہ آ گیا جی۔ ٹاپ دے اُپر آ گیا جی اپنا شہزادہ لال بادشاہ۔ تھلے آ گیا جی بوسکا منڈی والا۔ ایہدا وی کوئی ناں رکھنا، ایہدا تے لال بادشاہ بس میرے مونہوں ای نکل گیا۔ ایہدا ناں وی کوئی سوہنا جیہا رکھدے آں ذرا۔ تے دو جیہڑے نیو انٹریاں ہوئیاں نیں ماشاءاللہ، اج آئے نیں۔ اک رہ گیا ایہناں دے وچوں، اوہ قاسم گیا ہویا لین، اودھر چھڈیا ہویا پٹھا ذرا۔ تے لو جی ماشاءاللہ رونق لگ گئی، میں کہندا یقین کرو بیلیو، مزہ آ گیا جی۔ آواز ویکھو ایہدی، کڈی خوفناک آواز آ۔ قاسم پوزیشن چینج کرن لگا، کہندا جیہڑا جیہڑا جداں جداں آیا اوداں اوداں ای رکھنا۔ اوہنے تھلے والا کڈھ کے اُتے رکھیا، کیونکہ سب توں پہلے اوہ آیا، فیر اوہ آیا، فیر آہ آیا، ڈبے چوں نکلیا سی پہلے باہر جیہڑا، تے لاسٹ دے وچ آہ کڈھیا سیگا۔ قاسم کہندا جیہڑا جیہڑا جداں جداں آیا نا، اوہنوں اوداں اوداں ای رکھنا۔ لو جی، زبردست ہو گیا ماشاءاللہ جی۔ ہن تہانوں میں اک واری دوروں ہو کے نظارہ چیک کراواں۔ لو جی، لے قاسم، 10 منٹاں چ دانا وی ہو جانا، پانی وی ہو جانا، ٹینشن وی کوئی نہیں ہے۔ ہاں، سوہنے وی لگ رہے۔ اک اک نوں چھڈیا، جھٹ اوہ پھر ٹر لین، اپنا دانا پانی کرن، مٹی شٹی پھولن، پھڑ کے تاڑ تا، دوآ چھڈ دتا۔ مرغیاں ویکھیے، جیہڑی جیہڑی جس تے ڈاؤٹ آ نا، انڈے نہیں دیندی، اوہناں نوں تاڑدی اے۔ پہلاں چھڑیاں نال تاڑیے تے ویکھیے چھڑے کردے کی اے۔ لو جی، عثمان بھائی دا اک واری فیر بڑا شکریہ جناب۔ سانوں پتہ کوئی نہیں، راتیں میسج آیا کہ سویرے پارسل آؤنا جی، گوجرانوالے لے لئیو جی، ایداں ایداں ریسیو کر لئیو۔ تے ایہہ جناب ماشاءاللہ دو مرغے ہور آ گئے آ، جیہڑے نال کور آئے نا قاسم۔ تے ایہہ ہن جناب شام نوں نا یا بلکہ کل ایہناں دا چیک کراں گے۔ ہن تے ایہناں دانا پانی پاؤنا، کل ایہناں نوں سویرے ٹائم نا بھکھے ڈھڈ چیک کراں گے ذرا چڑھا کے نا، وزن دیکھاں گے، جیہندا جنا برابر ہویا اوہدا شغل میلہ اوہناں ویکھاں گے، کہ ویڈیو شیڈیو وی لاواں گے تے واٹس ایپ چینل تے وی شیئر کراں گے۔ لو جی ماشاءاللہ رونق لگ گئی، چیک کرو۔ قاسم جان دی بازی لا کے تے وڑ گیا اندر۔ قاسم بوہا، ماشاءاللہ، ماشاءاللہ، او تیرا بھلا۔ بازی آ بھائی، اوہ اودھر بن۔ آ یار بطخاں انڈے دیندیاں، ابو نہیں مندے۔ آہ دونوں انڈے بطخاں دے آ۔ آہ دیکھ، ایہناں دی نہ ساخت رلدی، نہ رنگ رلدا۔ آہ دے۔ آہ میں کہندا علیحدہ رکھ لئیے، بطخاں دے کنفرم۔ آہ دکھا دوئے کنے ہو گئے ماشاءاللہ جی۔ اوئے او ماشاءاللہ، اوئے ہوئے ہوئے۔ بھا جی، مرغیاں نال فرق پیندا، تسی مندے نہیں۔ ہیں؟ مرغیاں نال فرق پیندا۔ یار، کڈا تگڑا انڈا۔ جنس اوہ ویکھ نا، مرغا دے تگڑا تے انڈا۔ جنس دے نال یار۔ واقعی؟ ہاں۔ پتہ نہیں ویرو دسے، ایہہ کہندا جی مرغے نال فرق پیندا۔ پیندا فرق۔ مرغا تگڑا ہووے، قاسم کہندا انڈا وی تگڑا ہوندا۔ بالکل تگڑا ہوندا۔ یار، اینے انڈے، اپنے کول انکیوبیٹر ہوندا نا، آپاں بچے کڈھا لینے سی یار۔ کنے؟ پنج، چھ تے دو، اٹھ ماشاءاللہ انڈے ہوئے۔ دو اندر پئے۔ دو اندر پئے۔ اج دے وی؟ نہیں۔ ہاں۔ تے جیہڑا ہن چکیا اندر برآمدے چوں؟ اوہدا وچ ای۔ اوہ وچ ای اے۔ کنے ہو گیا اج ایہہ اپنا؟ اٹھ تے آہ دو بطخاں دے آ یار، آہ تے کنفرم بطخاں دے آ نا۔ ایہناں دی ساخت رنگت۔ سائیڈ تے کریے، آپاں بچے کڈھائیے۔ بچے کڈھا لئیے بطخاں دے۔ انکیوبیٹر آ جاوے نا اپنا تے فیر کراں گے، اللہ خیر کرے۔ ایداں نہیں مزہ آنا۔ کہندا مرغی نے پاڑا نہ ملے تے کی کراں گے فیر؟ اوہ اپنی نے مل لینا گھر والی۔ جدوں ملے گی تے فیر رکھ لواں گے، ہن ایداں نہیں تے اوہ خراب ہو جانے، فائدہ کوئی نہیں ہیگا۔ اج چوتھا بچہ وی ساڈا ایکسپائر ہو گیا جی، ٹھیک اے۔ ہن اللہ جانے، دُدھ چ وی مسئلہ، پچھلا اک تھن وی نہیں ٹھیک کتی دا، اوہ وی چیک کیتا تے آہ وی آکڑیا پیا سی۔ پرسوں رات ویلا ایہہ بیمار سی، میں پھڑ کے دُدھ شُدھ لایا، سیٹ ہو گیا تے اج جیہڑا جمعے والے دن ایہہ وی اللہ نوں پیارا ہو گیا۔ ٹھیک اے جی، دن بہ دن اک اک گھٹدا ای جاندا۔ جو رب نوں منظور اے، میں کی کر سکدے ہن۔ لو جی ماشاءاللہ ویکھو، سارے عین زبردست طریقے نال ہو گئے نیں۔ ہرا وی تھوڑا تھوڑا پایا ایہناں نوں، تھوڑا جیہا ٹھنگن ذرا۔ اوہ اُتے تک عین سارے راضی نیں۔ تھلے والے مرغیاں the height تھوڑی زیادہ آ تے کمفرٹیبل نہیں ہیگے۔ بہرحال ایہہ کہ ہن مجبوری ہے، کی کریے، ہن گزارا تے کرنا ہی ہیگا نا فیر ایہناں دا۔ تے روٹیاں بھیج تیاں ہوئیاں تے مرغیاں پہلے ہی آ کے اوہنوں جڑ گئیاں۔ اللہ وی، ہائی شاباش، خیر ہووے، خیر ہووے۔ اتے چڑھ کے لگیاں تے جے ایہناں نوں پا دئیے نا ایتھے، ایہناں نے کہنا اسی کھانا ہی نہیں ہیگا، ساڈے نے کہنا لنگھنا ہی نہیں ہیگا۔ تے اتوں آ کے زبردستی جیہڑیاں ایہناں نے کھانیاں، ویکھو ایہناں نے خوش ہو کے کھا جانیاں لڑ لڑ کے۔ ہاں جی چودھری صاحب سناؤ، آہ سیٹی مار کے دیکھدے آں بولدا کہ نہیں بولدا۔ ساڈی اپنی سیٹی نہیں وجدی۔ میرے کول ایہناں دا حل ہیگا، میں آواز لا کے سنانا تہانوں ذرا ہنی۔ اوہ جیہڑے ایتھے آواز لائی اے۔ ماما ایداں اپنی مرضی نال ساری دیہاڑی بولدا رہنا، ہن ساڈی واری آئی تے چپ ہو گیا۔ ایہنے نہیں جی بولنا اج۔ آ پیا ایتھے، آپے بولدا رہے گا ذرا۔ ایہدی صلاح ہی نہیں لگدی مینوں تے بولن دی۔ ہیں؟ ہن بولدا پیا۔ آوازاں آؤندیاں پئیاں۔ موبائل وی الگ میرے کول آ، موبائل وی میں لے آیا، میں توں نہیں بولنا ہیگا۔ ہن آپے لگا ہے بولن۔ دل ہووے نا تے اک اک واری شروع ہوندا، کوئی 15-15، 20-20 منٹ بولدا رہندا، نہ ہووے تے دل کرے نہیں بولدا۔ اور تتری ایہدے نال ایکسپائر ہو گئی ہے نا، اوہ بڑی بی بی سیگی، اوہ واہوا رولا شولا پاؤندی سیگی، ایہنے تاں ہی ٹائم نال چپ کرا دتی۔ باقی ساڈی مٹی آ جاوے نا، فیر اللہ خیر کرے، فیر ایہدے کھڈے شڈے بنانے آں، فیر ایہناں نوں چھڈاں گے دوواں نوں اکٹھیاں نوں، فیر ایہناں دے بچے بُچے لاں گے، فیر ذرا کوئی شغل میلہ بنے گا۔ باقی مرغے ماشاءاللہ بڑے سوہنے نیں، ٹھیک ہے، تے مزہ آ گیا، یقین کرو۔ ایداں دے اک دو پنجرے میں کہندا ہور لے لئیے تے اپنا ویسے شغل میلہ بڑا سوہنا بن جانا ہیگا۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام، دعاواں چ یاد رکھو۔ ملاں گے نیکسٹ ولاگ دے وچ۔ فیر کمنٹس کر کے دسیو اج دا ولاگ کیسا لگا، جیہڑے ساڈے نویں پرندے جناب سانوں عثمان بھائی نے بھیجے نیں، کیسے لگے نیں۔ تے ایہناں دی اسی ہن کل چیکنگ کراں گے، ٹھیک آ۔ جے کل روزہ ہو گیا تے فیر نہیں، فیر عید توں بعد ہی شغل میلہ ہوئے گا، فیر نہیں یار ایہہ کم کرنا۔ عثمان بھائی دا توں thank you نہیں کردا ہوندا ویڈیو۔ ہیں؟ عثمان بھائی دا توں ویڈیو چ thank you نہیں کردا ہوندا۔ Thank you میں کر دتا، ایہہ توں سنیا نہیں سی ہیگا بھائی۔ ہاں جی، توں پہلے سنیا نہیں سی ہیگا۔ چلو جی، تہاڈے کہن تے اک واری فیر عثمان بھائی the thank you کر دیندے جناب، تے مہربانی، شکریہ، لو you ہو گیا جناب عالی، ٹھیک ہے۔ تے اللہ خیر کرے، ایہہ اپنا تھوڑا جیہا سیٹ ہوندے آ تے فیر دیکھاں گے جے اپنا عید تک شغل میلہ نال کراواں گے۔ جے کل روزہ نہ ہویا تے کل ہفتے دا دن آ تے کل انشاءاللہ تعالیٰ شغل میلہ تہانوں لازمی وکھاواں گے۔ ملاں گے نیکسٹ ولاگ چ، اجازت دیو فیر، اللہ حافظ۔